پہلی وصیت حضرت اسماعیل فرمائی، پہلی وصیت حضرت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، تو سا کمزور متا بڑھے نہ کائی، ہووے تکلیف میرے تائیں، دوسرا لتا باواں بنو میریاں، زیبا دے ویلے تڑفاں چار چفیریاں، نہ پہ جائے ابا اوپر چادراں تیریاں، ہواں بے ادباں وچوں نائی، تیجی وصیت ابو تواڈی عمر بڑیریا، تواڈے ہتھوں ہن موت آونی میریا، صبر کمائیو رکھیو صبر بڑی دلیریا، صبر بغیر چارہ نہیں، چوتھی وصیت ابا پل نہ جاونا، میرا سلام میری مانو پجاونا، آیا تے آکے ٹر چلیا پراونا، خدمت دا موقع ملیا نہیں، پنجویں وصیت ابو کرم کما دیو، لو بھنا کرتا میری مانو پچا دیو، صبر کماوے اے گل فرما دیو، مڑ کے میں